السلام علیکم سجنو، اج اسیں پنجابی لوک ریت دے نال ہی اک نواں سلسلہ وی چالو کرن لگے آں۔ ایہہ ہے پنجابی کہانی دا۔ تو اسیں شروع کرنے آں پئے کلونت سنگھ ورک دیاں کہانیاں، جیہڑی کتاب ہے اوہناں دی سرس کہانیاں، میریاں سرس کہانیاں، اوہناں دے وچوں اسیں پہلی کہانی تہاڈی سیوا چ پیش کرن لگے آں۔ کہانی دا سرنامہ ہے چاچا۔ لکھیار نیں کلونت سنگھ ورک۔ تے سجنو، اوہی ای اپیل ہے تہاڈے نال کہ ساڈے چینل نوں سبسکرائب کرو پنجابی دے ودھارے واسطے، اور دوستاں نوں ایہدے لنک دی دس پاؤ تاکہ چوکھے توں چوکھے سجن جیہڑے نیں پنجابی دے ودھارے چ اس کم وچ ساڈے سری ہو سکن۔ بڑی مہربانی۔ تو کہانی حاضر ہے کلونت سنگھ ورک ہوراں دی، چاچا۔ چاچے دی عمر بھاویں ساڈے باپو توں وڈی سی، پر اسیں اس نوں چاچا ہی آکھدے ساں۔ خورے اس کر کے کہ اوہ اجے تیکر کوارا سی۔ میں اس نوں بتھیرا سمجھاؤندا کہ پنجاب وچ سوانیاں بندیاں نالوں تھوڑیاں نیں، اس لئی ساریاں دا ویاہ نہیں ہو سکدا، پر اس تے اس دلیل دا ذرا اثر نہ ہوندا۔ پنڈ دے سارے بندے ویاہے ہوئے سن تے ہر اک دے گھر کئی کئی دھیاں تے نونہاں سن۔ فیر کال کاہدا ہویا؟ چاچے دی بھوا نے وی فیروز پور دے ضلعے وچوں ساک تے اک بریار کڑی دا لیاندا سی، پر مگروں چاچا پنڈ دے اک منڈے جیمبو نوں جتیاں مار بیٹھا تے اس نے گل جا کھولی کہ چاچا تے کھبی اکھوں پگھار کے ویکھدا ہے۔ گل سچی سی، سو کڑی والے ساکوں مکر گئے۔ کم تے چوڑ کیتا سوہرے جیمبو نے، ہور سوانیاں گھٹ ودھ کی ہونیاں نیں، چاچا آکھدا ہوندا سی۔ جیمبو نوں جتیاں مارن دا اوہنوں ذرا بھرم نہیں سی۔ جیمبو نے اپنے سجرے وڈھ وچوں چاچے دیاں مجھیاں نوں سوٹے مار کے باہر کڈھ دتا سی تے جے چاچا جیمبو نوں نہ ماردا تاں مجھیں بھکھیاں رہندیاں۔ دنیا چ مجھیں توں پیاری اس نوں صرف اپنی ماں ہی سی، جو 60 ورھیاں دی عمر وچ وی لنگر پانی دا کم ٹوری آؤندی سی۔ اوہ دھمی ویلے اٹھدا تے لیاریاں نوں حویلی وچوں باہر کڈھ کے پٹھے پاؤندا تے فیر سورج دی ٹکی نال چو کے پتل دا لشکدا دوہنا ددھ دا بھر کے بنا ہتھ پایاں سر تے دھری دھری مربیوں گھر لے آؤندا۔ ماں دے ہتھاں دے پکے دو پرونٹھے کھا کے تے دو تن پلے بنھ اوہ فیر مربے جا کے مجھیں چھیڑ لے جاندا تے دن ڈبے موڑ لیاؤندا۔ بہتے چھیڑو منڈے مجھیں نوں اس دیاں ووہٹیاں تے کٹیاں کٹیاں نوں اس دا بال بچہ آکھدے سن۔ بال سیاں، تیری اک ووہٹی تے میرے ڈنگراں دی کتے لت نہیں لگن دیندی۔ اک چھیڑو نے، جس دیاں مجھیں نوں بال سنگھ دی مجھ مار رہی سی، ہسدے ہوئے آکھیا۔ اوئے تاں کی ہویا؟ تیری ماں جے آنڈھناں گوانڈھناں نال لڑدی پھرے تاں تیرے پیو نے اوہنوں گھروں تھوڑا کڈھ چھڈنا اے، بال سنگھ نے جواب دتا۔ چاچے نوں منڈیاں دیاں ماواں دا سچی مچی کجھ ودھیرے ہی خیال رہندا سی۔ تہاڈے گھر رات نوں چوہی چوہا لڑدا اے؟ چاچے مینوں نکے ہوندے نوں اک واری پچھیا تے بغیر اس دی گل سمجھن دے میں آکھ دتا، ہاں، بہت لڑدا اے۔ فیر اس مینوں کچھڑ چک لیا تے حویلی دے اندر، جتھے کڑے پانی دی بھٹھی چڑھی ہوئی سی، لے گیا تے اوتھے اک نال، جس دا اک سرا اک وڈی دیگ وچ تے دوجا اک گڑوے وچ بند سی، ول اشارہ کر کے بولیا، لے کنو، اس نال تے بس چوا چوا پانی گھتی آ۔ تے فیر اوہ گلاں سناؤن لگ پیا۔ میں تے تیری چاچی اک واری چلے مسیا امبرسر دی۔ ٹیشن دی اجے ادھ کو واٹ وی نہیں ساں گئے تے پولا جیہا منہ بنا کے آکھن لگی، لے آ ذرا منڈا تے پھڑ، میری تے بانہہ وی آکڑ گئی اے۔" میں آکھیا، "چکی آ سکھاں، میں تے نہیں سی نا جمیا ایہنوں۔" ایہہ گل کر کے چاچا آپے ای ہس پیا تے میں وی اس دے نال ای ہسن لگ پیا۔ وچوں تے ایہہ ڈر ساسو بئی جے منڈے نے موتریا تاں سچے کپڑے گویج جان گے، ہور بانہہ تے کی تھکنی ساسو۔ چاچے نے گل اگانہہ ٹوردیاں ہویاں آکھیا، "ٹیشن تے اپڑے تے میں آکھیا بھئی توں وی مرداویں گڈی چ ای بہہ جا، دوویں رل کے گلاں باتاں کردے چلاں گے۔" "نہیں،" اکھے، "میں زنانی گڈی وچ ای بہنا اے، مینوں بندیاں کولوں سنگ آؤندی۔" میں آکھیا، "چنگا۔" ٹکٹاں سن دوویں میرے کول۔ جاں ماچھیکیاں دے ٹیشن جا کے میں باہر دھیان ماریا تے اوہنوں ٹکٹاں آلی میم ویڑھی پھرے۔ اگے اگے اوہ تے پچھے پچھے میم، تے گھتی مینوں پئیاں لبھن۔ اگے اگے اوہ تے پچھے پچھے میم، تے گھتی مینوں پئیاں لبھن۔ میم تے آکھے، "تم ہم کو جلدی ٹکٹ وکھاؤ۔" تے چاچی تیری ستری بتری کدی ایدھر جائے تے کدے اودھر۔ میرے خانے کولوں لنگھن لگن تاں میں وی ذرا گچی لفا چھڈاں۔ اخیر میں سوچیا بھئی ایہہ میمنی جیہی ایہنوں کتے اگانہہ پچھانہہ نہ کر چھڈے۔ ہیٹھاں اتر کے میں ٹکٹاں وکھائیاں تے وچاری دی خلاصی ہوئی۔ ایہہ گل سنا کے چاچا ہسدا ہسدا پراں ٹر گیا، ایہہ ویکھن بھئی کوئی پلسیا ای نہ آ پھڑے۔ میں اوسے طرح اوس نال تے پانی پاندا رہیا جس وچ بھاپ ٹھنڈی ہو ہو کے شراب دے قطرے بن رہے سی۔ کدی مہینے مسیا نوں چار بوتلاں کڈھی دیاں نیں تے اوہدے لئی وی پے کماداں چ لک لک کے پٹیاں بنائیے۔ نکلے گی تے ایہہ جٹ دی حویلی۔ اونج بھاویں کسے دن اڑونگے ای جائیے، پر سمجھ تے اس گل دی رہی اے آؤنوں، پر سرکار نوں بھیڑ کاہدی اے؟ آپے چیز بنانی تے آپے پینی، تے فیر ایویں ہلکے ہوئے ہوئے بھج بھج کے ہتھیں پے پیندے نیں۔ مینوں وی سرکار دی ایہہ گل وادھو جیہی لگی۔ جد آدمی نوں روٹیاں پکا کے کھان دی آگیا سی، تاں شراب کڈھ کے پین دی آگیا کیوں نہیں سی؟ میں گیا سوہرے۔ چاچے نے فیر ووہٹی والی لڑی جوڑدیاں ہویاں آکھیا، "اوتھے بھلوان اک، پر چنگا پھٹیا آیا تے ات ڈاڈھی چائی ہوئی اوس۔ میرے سالا آکھے، بھائیا ایہدے نال گھل۔" میں آکھیا، "لے بئی کڈھ سو۔" بھلوان تے کدی ایدھر دیاں مارے تے کدی اودھر دیاں۔ میں دل چ آکھیا بھئی یا پیر چپ شاہ، حانت نہ آوے سوہرے گھر۔ تاہیوں جے جیوں چکیا جٹ نے لکوں تے بھلوان ہوری پٹڑے وانگ بھوئیں تے آ پئے۔ تے چاچی تیری نوں آؤن گھر ودھائیاں ای ودھائیاں۔ چاچے نے ہسدے ہسدے گڑوا ہلایا، اوہ بھریا بھریا جاپیا۔ گڑ سک دے حساب نال شراب پوری نکل چکی سی۔ چاچے نے نال گڑوے نالوں نکھیڑ دتی۔ "لے کنو، توں پانی لیا کے بھٹھی وچ اگ بجھا دے۔ لے کنو، توں پانی لیا کے بھٹھی وچوں اگ بجھا دے۔" اس مینوں سیوا بخشی۔ میرے جمن ویلے میرے چاچے نے میرا ناں کندن سنگھ نیت کیتا سی، پر میری بےبے نے اس کم وچ چاچے دا کجھ تجربہ نہ ویکھ کے میرا ناں کجھ ہور ای رکھ دتا۔ چاچے نوں اس گل دا ذرا فکر نہیں سی۔ اوہ میرا اوہی ناں سددا جو اس نے پہلے دنوں رکھیا سی۔ اگ بجھاؤن دا کم مینوں دے کے چاچے نے وڈی دیگ چک کے نال دے چھپڑ وچ روڑھ دتی تے فیر خالی کر کے لجا کے جوار وچ لکا دتی۔ اس گل نوں کئی سال بیت گئے۔ نال دے پنڈ اک کانگریس دا جلسہ ہونا سی۔ میں تے چاچے وی جان دی صلاح کیتی۔ راہ وچ اک ہور پنڈ دا جٹ، جیہڑا ساڈا پہلاں جانوں نہیں سی، مل پیا تے چاچے نوں پہلاں اوس نے فتح بلائی۔ "وار جی کی!" چاچے نے فتح پرتائی۔ "معاملہ تاں سرکار گھٹ کرنوں رہی تے ایہناں کانگریسیاں سانوں رت پا لئی۔ جلسے تے جلسہ چاڑھی آؤندے نیں۔ روز پٹھے دتھے توں وی رہی دا اے۔" اوس جٹ نے ذرا کھجھ کے آکھیا۔ "معاملہ وی گھٹ ہوندا کو نہیں دسدا تے گھراں دی لیر ٹاکی دا خرچ وی ڈھیر ودھ گیا اے۔ میں تے آہنا ایہہ کھدر پان والی گل چنگی اے، جے زنانیاں منن تے۔" چاچے نے اپنے آپ نوں ٹبردار دسدیاں ہویاں آکھیا۔ مینوں اوس دی ایس گل تے کوئی حیرانی نہ ہوئی، کیوں جو مینوں نکے ہوندے ای فرضی چاچی دیاں سب گلاں یاد سن۔ سارا دن اسیں اوس جٹ دے نال پھردے رہے۔ آؤن لگیاں اوس گھر واسطے چوانی دیاں ریوڑیاں لئیاں۔ "ایتھے میرے پلے وی بنھیں اوئے چوانی دیاں، ایویں انجانے رو رو موڈھیاں تے پئے چڑھدے نیں۔" چاچے نے ہٹی والے نوں چوانی دیندے ہوئے کہیا۔ گلاں باتاں کردے آ رہے ساں کہ مگروں جیمبو رل گیا۔ "بال سیاں، تیرا نہ رن نہ کن، آہ ریوڑیاں کیہدے لئی بنھی جانا ایں؟" جیمبو نے طعنہ ماریا۔ چاچے نوں جیویں کسے نے چھری مار دتی۔ اوس پچھانہہ ہو کے زور دی چپیڑ جیمبو نوں ماری۔ جیمبو دے ہتھ وچ ڈانگ سی۔ اوس چاچے دیاں موراں تے ٹکا دتی۔ میتھوں رہیا نہ گیا۔ اوگھر اوگھر کے دو ڈانگاں جیمبو نوں ماریاں تے جیمبو ہیٹھ ڈگ پیا۔ چاچے نے وی اک دو ماریاں تے اسیں بھج گئے۔ میں راتوں رات بھج کے فوج چ بھرتی ہو گیا تے چاچے نے تھانیدار نوں سوا چنگان لئی مجھ دے کے خلاصی کرائی۔ 3-4 ورھیاں پچھوں میں کئی کویداں پریٹاں کر کے تے کئی لاماں لڑ کے چھٹی گھر آیا۔ چاچا بہت بیمار سی۔ بوہے چ کھلوتے حکیم نوں میں چاچے دا حال پچھیا۔ اوس صلاح دتی کہ میں اندر نہ جاواں۔ "او جے آسے دا نکا چھور اے تاں اندر لنگھ آؤن دیو سو۔" "پنڈت جی،" چاچے نے ہولی جیہی آکھیا۔ اندر جا کے میں چاچے نوں حال پچھیا۔ "کمزوری ڈاڈھی ہو گئی اے تے ڈھڈ وچ پیڑ وی ڈھیر اے۔" "کائی وسکی نہیں لیاندی فوج وچوں؟ ایہناں بھٹھیاں دیاں تتیاں نے تے بی چا چھڈیا میرا۔" میں سچی مچی وسکی لیاندی ہوئی سی۔ کولی وچ پا کے بناں پانیوں میں چاچے نوں دتی تے اوہ ڈک ڈک کردا پی گیا۔ مچھاں وچوں اوہ پرانی خوشبو آؤن لگ پئی تے اکھاں وچ اوہ جوانی۔ اوہ اٹھ کے بہہ گیا۔ "توں میرا پتر ایں کنو،" چاچے نے میرے ول پیار بھری نظر کر کے آکھیا۔ "آہو چاچا،" میں اوس دی ہاں چ ہاں ملانا چاہندا ساں۔ "کائی چاچی تے پھڑی آویں آ میرے لئی اوتھوں، دھکو دھکی گڈی وچ سٹ لیاندوں۔ فوجیاں نوں کون پچھدا اے؟" "ہن آیا تے لیاواں گا چاچا۔ آکھیں ہم تم کو بار میں بہت آرام دیوے گا۔"